بھائی جی، تسی فکر نہ کرو، اوہ تہاڈی نئیں، ساڈی وی دھی اے تے اللہ بہتر کرے گا۔ ٹھیک اے۔ السلام علیکم ماں جی۔ وعلیکم السلام۔ ماں جی، تہانوں لکھ لکھ مبارکاں ہون بئی تہاڈا پتر الیکشن وی جت گیا جے۔ اللہ تیرا لکھ لکھ شکر اے۔ پتر، تینوں جت مبارک ہووے تے اللہ تعالیٰ تینوں نظرِ بد توں محفوظ رکھے، میرا پتر۔ بس ماں جی، ایہہ سب کجھ تہاڈیاں دعاواں دا ہی تے نتیجہ اے۔ واہ میرے اللہ، تیرا لکھ لکھ شکر اے۔ بس ماں جی، ہن تے دعا کرو، اللہ مینوں جلدی جلدی ایس جائیداد دا وارث بنا دے۔ نہ پتر نہ، اللہ تیرے چاچے نوں لمبی زندگی دیوے، جیہڑا تیرے نال بہت پیار کردا اے۔ او ماں جی، کسے مجبوری نوں کردا اے۔ بکواس نہ کریا کر وے۔ ہائے، اوئے مزہ تے اودوں آئے گا ماں جی، جدوں پورے علاقے the hold میرے ہتھ چ ہوئے گا تے ایہہ سیاسی میدان وی میرا غلام ہووے گا، غلام۔ تے اس جاگیر دا میں کلا ہی وارث ہوواں گا، کلا ہی۔ کلا ہی وارث۔ بہت مہربانی، بہت مہربانی۔ بہت مہربانی جی، تشریف رکھو۔ بہت مہربانی، بہت مہربانی۔ بہت مہربانی جی، بہت شکریہ، تہاڈیاں محبتاں نیں۔ ایہہ کامیابی ساڈی نہیں، بلکہ ایہہ اج ساری کامیابی، اس کامیابی دا سہرا تہاڈے تے ہی ہے۔ جیویں تسی مینوں تے چاچا جی ہوراں نوں کامیاب کیتا ہے، انشاءاللہ اسی وی اس علاقے نوں، اس علاقے دے لوکاں نوں کامیاب کراں گے۔ جیویں کہ تہانوں پتہ ہے کہ ابا جی مرحوم، اللہ اوہناں نوں غریقِ رحمت کرے، اوہ اس علاقے دے وچ سارے لوکاں دے کم کنے اچھے اور بہترین کردے سن۔ اوہناں دی موجودگی دے وچ کوئی چھوٹا سی، کوئی وڈا سی، ہر اک دا کم ہوندا سی۔ اللہ تعالیٰ نوں پیارے ہو گئے۔ انشاءاللہ اسی وی تہانوں محسوس نہیں ہون دیواں گے کہ ابا جی دی غیر موجودگی ہے۔ انشاءاللہ چاچا جی تے میں، اسیں دوویں رل کے تہانوں ابا جی دی کمی بالکل محسوس نہیں ہون دیواں گے، کیونکہ بوٹا اور چاچا جی انشاءاللہ تہاڈی خدمت لئی آئے نیں۔ تساں سانوں کامیاب کیتا اے، ایہہ ساڈی کامیابی نہیں، ایہہ تہاڈی کامیابی اے۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ کمال ہے، کیا بات ہے۔ جی چاچا جی۔ میرے بھراوو، اج دا دن خوشی دا دن وی ہے، لیکن اوہدے نال نال مینوں افسوس وی ہے کہ اج ساڈے سر دے اتے میرا وڈا بھرا موجود نہیں، جیہڑا تہاڈا وی مسیحا سی، تہاڈے ہر دکھ درد نوں سمجھدا سی۔ تے اج میں تہاڈے نال وعدہ کرنا کہ جیویں میرا وڈا بھرا تہاڈے دکھ درد سمجھدا سی، اوسے طرح ہی میں تہاڈی خدمت کراں گا۔ تے میرے نال نال میرے اس بھرا دی نشانی، میرا ایہہ بھتیجا، ایہہ وی تہاڈی خدمت کرے گا، کیونکہ اج اسیں کامیاب ہوئے ہاں تے ایہہ کامیابی خالی ساڈی کامیابی نہیں، ایہہ تہاڈی کامیابی ہے۔ سانوں کامیاب کرن دے وچ تہاڈا ہتھ ہے۔ اگر تسیں ووٹ نہ پاندے تے اج اسیں کامیاب نہ ہوندے۔ جس طرح میرا مرحوم بھرا شہید ہویا تہاڈی خاطر، اج میں وی تہاڈے نال وعدہ کرنا، ہر طریقے نال تہاڈی خدمت کراں گے، ہر بے لوث خدمت کراں گے۔ سانوں تہاڈے کولوں کوئی لالچ نہیں۔ ہاں، اسیں چاہندے ہاں کہ ساڈے علاقے دیاں سڑکاں پکیاں ہون، ساڈے علاقے دے وچ وی ایئرپورٹ بنے۔ ہاں جی، ہر سہولت موجود ہووے جیہڑی میرے بھراواں نوں، میرے ساتھیاں نوں، میرے ووٹراں نوں چاہیدی ہے۔